حضرت ابراہیم خلیل اللہ دے نبی، اللہ دے لاڈلے پیغمبر، خالق کائنات، مالک کائنات، اللہ وحدہ لا شریک پاک پروردگار عالم دی بارگاہ دے اندر حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا، سونیا ربا میں نو وکھانا تو مردیانو کیویں زندہ کرے گا؟ پاک پروردگار عالم نے فرمایا، میرے خلیل کیا تینوں ایمان نہیں ہے؟ فرمایا یا اللہ ایمان ہے۔ فرمایا پھر مردے کیوں زندہ کرا رہے آئے؟ حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا، سونیا ربا دل دے اطمینان واسطے کر رہے آواں، سنیو میرا پاک پروردگار عالم اپنی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اللہ اعلان فرما رہے آئے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي۔ اے سونیا ربا اپنے دل دے اطمینان واسطے کر رہے آواں، سن دوستان محترم، خالق کائنات مالک کائنات پاک پروردگار عالم علی کل شیء قدیر احکم الحاکمین، اسی مخلوقاں او خالق، اسی عابداں او معبود، اسی جناب والا ادناواں او آلائے، زمین دے ہر ذرے دا مالک اللہ ہے، لیل و نہار دا مالک بھی اللہ ہے، یمین و یسار دا مالک بھی اللہ ہے، ہر بلندی دا مالک اللہ ہے، ہر پستی دا مالک اللہ ہے، زمین دے ہر ریت دے ذرے دا مالک اللہ ہے، پانی دے ہر قطرے دا مالک اللہ ہے، علی کل شیء قدیر ہے۔ فرمایا سونیا ربا میرا دل کردہ ہے، دل دے اطمینان واسطے کہہ رہے ہاں یا اللہ انہاں مردیانوں کیویں زندہ کرے گا؟ میرے پاک پروردگار عالم نے فرمایا، میرے ابراہیم جی رب جلیل فرمایا، قال فخذ اربعۃ من الطیر، اے ابراہیم چار پرندے لے لے۔ حضرت ابراہیم خلیل اللہ نے مور نو بھی جناب لے لے آئے، مرغ نو بھی لے لے آئے، کبوتر نو بھی لے لے آئے، کوے نو بھی لے لے آئے۔ میرے رب العالمین پاک پروردگار عالم نے فرمایا، قال فخذ اربعۃ من الطیر فاصطرهن الیک، اے ابراہیم انہاں چار پرندیاں اپنے نال ہلا لے، اپنے نال مانوس کر لے۔ یا اللہ جدو میرے نال مانوس ہو جان پھر کی کراں؟ میرے پاک پروردگار عالم نے فرمایا انہاں چواں نو جناب ذبح کر۔ یا اللہ ذبح ہو گئے، فرمایا انہاں دا قیمہ بنا، انہاں دا قیمہ بن گیا ہے۔ میرے پاک پروردگار عالم نے فرمایا ہن ابراہیم انہاں چواں دے قیمے نو ایک دوسرے نال خلط ملط کر، ایک دوسرے نال مکس کر دے۔ یا اللہ مکس بھی ہو گئے، فرمایا انہاں دے سارا اپنے کول رکھ لے۔ انہاں چواں مکس شدہ قیمے نو پاک پروردگار عالم فرما رہے آئے، مختلف پہاڑاں تے جناب والا پا دے۔ حضرت ابراہیم خلیل اللہ نے ایک جناب والا چار ڈھیریاں بنائیاں نے، ایک جناب والا قیمے دی ڈھیری ایک پہاڑ تے، ایک قیمے دی ڈھیری دوسرے پہاڑ تے رکھ دیتی ہے، پھر تیسرے تے چوتھے پہاڑ تے رکھیے۔ میرے پاک پروردگار عالم خالق کائنات مالک کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا، سونیا ثم ادعوہن یأتینک سعیا، ابراہیم خلیل اللہ ہون انہاں نو بلا۔ اللہ فرما رہا ابراہیم بلا تو، یا اللہ
جدو میں بلاواں گا پھر کی ہوئے گا سنیا دوستان محترم پرندے ذبح ہو گئے ذبح ہون تو بعد انہاں دا قیمہ بن گیا ہے قیمہ ہون تو بعد خالق کائنات فرما رہے ابراہیم خلیل اللہ انہاں نو بولا کنہاں نو بولا جڑے مر گئے نے انہاں نو بولا جنہاں دا قیمہ بنا دیتا گیا ہے انہاں نو بولا جنہاں دے گوشت نو مکس کر دیتا گیا ہے انہاں نو بولا یا اللہ پھر کی ہوئے گا میرے پاک پروردگار عالم خالق کائنات نے فرمایا کا سعیا ابراہیم خلیل اللہ او تیری بارگاہ دے اندر دوڑ دے ہوئے آ جان گے ہے پرندے اللہ فرما رہا دوڑ دے ہوئے آ جان گے حضرت ابراہیم خلیل اللہ نے جدو پرندیاں نو آواز دیتی توجہ چاہواں گا دوستان محترم ابراہیم خلیل اللہ پرندیاں نو آواز دے رہے نے پرندیاں نو بلایا جا رہا ہے جدہ نہ بلایا جا رہا اس پرندے دا گوشت توڑ کے آپس دے اندر مکس ہو رہا ہے پھر جناب پرندہ بن کے او دی شکل بن کے پرندہ بن کے او دوڑ کہ حضرت ابراہیم خلیل اللہ دی بارگاہ دے اندر آ رہے نے میرا رب اعلان فرما رہا ہے وَعَلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ